اج کوئی جٹاں دا پتر حافظ قرآن بن جائے او دے ماں باپ نو اللہ نوری تاج دیندا ہے۔ کوئی بٹاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ والدین نو نوری تاج دیندا ہے۔ اج کوئی آرائیاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ ماں باپ نو نوری تاج دیندا ہے۔ اج کوئی کسائیاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ اس دے والدین نو نوری تاج دیندا ہے۔ اج میرا تے تیرا پتر جدو حافظ قرآن بن جاندہ ہے 2-3 سال دے اندر جدو حافظ قرآن بندا ہے اللہ او دے والدین نو نوری تاج دیندا ہے۔ میرے نبی دے والدین دا کی مقام ہوئے گا جنہ دے پتر دے دل تے اللہ 23 سال قرآن نازل کردہ رہا ہے۔ آج قرآن پاک پڑھ دیاں حفظ کر دیاں ملدہ کیے نبی علیہ السلام نے فرمایا کہ حافظ قرآن دے والدین نو اللہ قیامت والے دن نور دے تاج پوائے گا، نورانی نوری تاج پوائے گا حافظ قرآن دے والدین نو۔ اے تے والدین دا مقام ہے جڑے اپنے بچے نو حفظ کروا رہے نے، اس والدین دا یہ مقام ہے کہ انہوں نے قیامت والے دن اللہ نور دے تاج پوائے گا۔ اس بچے دا کی مقام ہوئے گا جڑا حفظ کر رہا ہے، اس بچے دا کی مقام ہوئے گا۔ حضور علیہ السلام نے فرمایا کہ کل قیامت والے دن حافظ قرآن دے ماں باپ نو اللہ نوری تاج پوائے گا تے لوگ پوچھن گے کہ یا اللہ ایک کون لوگ نے، ایک کوئی نبی نے؟ اللہ فرمائے گا نہیں یہ نبی نہیں۔ لوگ پوچھن گے یا اللہ یہ شہید نے جنہ دے سراں تے نوری تاج نے؟ اللہ فرمائے گا نہیں یہ شہید بھی نہیں۔ لوگ کہیں گے کہ کوئی سخی نے جڑے سخاوتاں کردے رہنے؟ اللہ فرمائے گا نہیں یہ سخی بھی نہیں۔ لوگ عرض کریں گے یا اللہ یہ کوئی ولی نے، ایک اولیاء اللہ نے؟ اللہ فرمائے گا نہیں یہ ولی بھی نہیں۔ لوگ عرض کریں گے یا اللہ یہ ہے کون جنہ دے سراں تے نوری تاج نے؟ اور اتنا نورانی تاج ہوئے گا کہ پورے معاشر کے اندر روشنی پھیلی ہوئے گی، اتنا نورانی تاج کہ پورے معاشر کے اندر روشنی پھیلی ہوئے گی۔ کون ہے دے والی دے غلاموں؟ میرے نبی نے فرمایا حافظ قرآن دی شان یہ ہوئے گی کل قیامت دا دیڑا آئے گا اللہ تبارک و تعالی حافظ قرآن دے والدین نو نوری تاج پوائے گا۔ لوگ عرض کر گئے یا اللہ اے کون نے؟ اے کوئی نبی نے جنہ دے سراں تے نوری تاج نے؟ اللہ فرمائے گا اے نبی نہیں۔ لوگ کہیں گے یا اللہ اے شہید نے؟ اللہ فرمائے گا نا شہید بھی نہیں۔ لوگ کہیں گے سخی نے؟ اللہ فرمائے گا نہیں یہ سخی بھی نہیں۔ لوگ عرض کر گے یا اللہ اے پھر ہے کون نے جنہ دے سراں تے نوری تاج نے؟ اللہ فرمائے گا اے نبی بھی نہیں، اے ولی بھی نہیں، اے سخی بھی نہیں، اے شہید بھی نہیں۔ اللہ فرمائے گا لوگوں اے او لوگ نے جنہ نے دنیا دے وچ رہندیاں ہویاں اپنے پتراں نو حافظ قرآن بنایا ہے۔ اج کوئی جٹاں دا پتر حافظ قرآن بن جائے او دے ماں باپ نو اللہ نوری تاج دیندا ہے۔ کوئی بٹاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ والدین نو نوری تاج دیندا ہے۔ اج کوئی آرائیاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ ماں باپ نو نوری تاج دیندا ہے۔ اج کوئی کسائیاں دا پتر حافظ قرآن بن جائے اللہ اس دے والدین نو نوری تاج دیندا ہے۔ اج میرا تے تیرا پتر جدو حافظ قرآن بن جاندہ ہے 2-3 سال دے اندر جدو حافظ قرآن بندا ہے اللہ او دے والدین نو نوری تاج دیندا ہے۔ میرے نبی دے والدین دا کی مقام ہوئے گا جنہ دے پتر دے دل تے اللہ 23 سال قرآن نازل کردہ رہا ہے۔ حضور علیہ السلام دے والدین دا کی مقام ہوئے گا کہ آج امت دے وچوں کوئی کمی دا پتر بھی حافظ قرآن بن جاندہ ہے تے حافظ قرآن دے والدین نو اللہ نوری تاج عطا فرماندہ ہے تے پھر میرے نبی دے والدین دا کی مقام ہوئے گا کہ آج ساڑھا بچہ 2-3 سال دے اندر جدو حافظ قرآن بندہ ہے تے ماں باپ نو نوری تاج دے رہے اللہ تبارک و تعالی۔ اور جس
نبی دے والدین جس نبی دے اتے جس نبی دے دل دے اتے اللہ 23 سال قرآن نازل فرماندا رہے، اس نبی دے والدین دا کی مقام ہوئے گا، اس نبی دے ماں باپ دا کی مقام ہوئے گا۔